بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید ہے جی تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنی حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسی موجود آں اپنے ڈیرے تے، تے اسی آندے پئے سی رستے چ نا، اسی دیکھی اک کتی ہے تے نال اوہدے بچے نیں چھوٹے چھوٹے۔ تے سوچیا کہ اوہناں نوں جیہڑا نا روٹی کھلائیے۔ تے ایتھے چاچو نیں روٹی کھاندے پئے نیں تے ایہناں کول لے کے جاندے آں تے نال تہانوں وکھانے آں جیہڑی کتی سوئی ہوئی ہے تے نال اوہدے بچے وی تے نال روٹی پانی۔ اچھا، ایہہ لیاؤ ہاں، روٹی دیو سانوں فیر۔ آہ لو جی۔ ایہہ لو جی، اسی روٹی جیہڑی ہے ہن ملی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ اوہ نا چاچو دسدے پئے نیں کہ اوہ نا اسی دیکھ کے آئے آں۔ اوہ کہندے اوہنے بچے اس طریقے دے نال پرالی چ لکوئے ہوئے نیں نا، تے اوہ کہندے تسی ایہناں نوں چھیڑنا نہ، پرالی نوں، گھر نہ خراب کرنا تے بس روٹی نوں پا دینا انج ای۔ عدنان بھائی، آؤ ساڈے نال ای چلو تسی وی۔ ایہہ نہ ہووے کتی سانوں اگوں پے جاوے، ایہنوں اسی کہیا چلو وچاری نوں روٹی پانے آں، نال نکے نکے بچے نیں اوہدے۔ آہو، اوتھے ویکھی پرالی چ۔ اوہ اوتھے واہوا اوہناں نوں نگھ مل جاندی ہے نا۔ ہاں جی۔ اس توں ای ایتھے اوہناں نے گھر بنایا ہے۔ ایہہ کتی پہلے ایتھے رہندی سی؟ ہاں جی، ڈیرے تے؟ ہاں۔ آہ جیہڑی ڈیرے تے رہندی سی کالی، ہے نا؟ ہاں جی۔ صحیح ہے۔ چلو، آہو، ویسے واقعی ڈر ہے نا، پے نہ جائے۔ بھائی تے اگے چلے گئے نیں۔ ایتھے اسی پرالی جمع کیتی ہوئی سی، لیکن جانوراں نوں پا تی کتر کے ساری۔ بھلا آندی ہے کہ نہیں روٹی، خوشبو آئے گی اوہنوں۔ آ گئے آں جی اسی ایتھے، جتھے کتی ہے۔ ایتھے دیکھ کے گئے سی۔ ہاں، آ لے۔ آیا۔ ایہہ لو بئی اوہدا گھر دیکھو نا، کنا ڈونگھا اپنا نگھا سرنگ بنائی ہے، فوجیاں والی سرنگ بنائی ہوئی اوہنے نا، کنی اگے جا کے اوہنے بنائی ہوئی ہے۔ ویکھ لو، ماں، یقین کرو ماں ای ہوندی ہے۔ اپنے بچے کیسے اوہدے نال نا، دیکھو سرنگ دی طرح پرالی دے اندر جا کے اوہنے گھر بنایا ہے اپنے واسطے تے اپنے بچیاں واسطے۔ تے اوہنوں روٹی دتی ہے تے اوہ باہر روٹی نوں ویکھ کے تے آ کے کھان لگ گئی۔ بچے نہیں نظر آندے پئے ہے نا، بچے اندر کر کے ایہنے بٹھائے ہوئے نیں، لیکن اوہدا ڈر وی ہے نا کہ اوہ اوہی نا، جدوں وڈے وڈے ہون گے، آپے باہر نکل آن گے، آپے نظر آ جان گے، لیکن فی الحال اوہ بڑے اوہناں دی حفاظت کر کے اندر لے کے بیٹھی ہوئی اوہناں نوں اپنی طرفوں۔ اے لے۔ اچھا، آوازاں وی نہیں اوہناں دیاں آندیاں پئیاں بولن دیاں نا۔ اوہی نا، آوازاں نہیں آندیاں پئیاں نیں۔ لو بئی، روٹی تے اسی پا تی کتی نوں، کھاندی پئی ہے۔ بچے تے اوہنے دیکھن نہیں دینے، تہانوں پتہ ای ہے۔ اگوں ایہناں دے بچیاں نوں چھیڑو تے ایہہ کٹ وی لیندے ہوندے نیں۔ تے اس توں جیہڑا نا روٹی اسی اوہنوں باہر ای بلا کے اوتھے پا تی ہے تے بچے بڑے زیادہ۔ اچھا جی، میری اینڈ تے تہانوں ایہی ریکویسٹ ہے، کوئی وی ایسے جانور تسی دیکھو، دیکھو جی اللہ تعالیٰ دی مخلوق ہے تے ایہناں نوں کھان پین دی جیہڑی چیز دی ضرورت ہوندی ہے، ایہناں نوں ضرور تسی جیہڑا نا دیا کرو، کیونکہ ایہہ اک حساب دے ایہہ وی انساناں دے ہوئے ہوئے نیں کہ انساناں نے ایہناں نوں دینا ہے تے ایہناں نے کھانا پینا ہے۔ اللہ پاک تے چلو جی کسے نوں وی، جیہڑی اللہ نے مخلوق پیدا کر تی، اوہ تے بھکھیاں چھڈ ای نہیں نا سکدا کسے نوں وی۔ ایتھے تک کہ تسی سنیا ای ہے کہ اللہ پاک جیہڑا نا کیڑے نوں وی پتھر دے اندر وی رزق پہنچا رہیا ہے۔ لیکن ایہہ کہ تہاڈی احساس ہوئے گا، تہاڈی انسانیت ہوئے گی اگر تسی اس طرح دا کوئی کم کردے ہو تے۔ تے تسی لازمی دسنا جی تہانوں میری ویڈیو کیسی لگی ہے، کمنٹ کر کے لازمی دسیا جے۔ تے بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ تے انشاءاللہ بچے وی تہانوں لازمی دکھاواں گے۔ تسی کہہ رہے ہووگے کہ بچے، لیکن اوہنے بچے نا بڑے زیادہ اندر سرنگ جیہی، تہانوں پہلے وی دسیا کہ ڈونگھی جیہی بنا کے تے اوتھے اوہنے رکھے ہوئے نیں۔ تے کیسی لگی میری ویڈیو، لازمی کمنٹ کر کے دسنا ہے۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہانوں ملاں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔